نے فرمایا ہے اگر وقت دا حاکم چنگا ہوئے گا اللہ دی نصرت بھی کرے گا اللہ دی مدد بھی کرے گا. دلیل سن لو ذری دھیان دے نال. اللہ اکبر. اللہ جنگ بدر سب تو وڈے وزیر اعظم محمد رسول اللہ نے جنگ بدر تے میرے نبی رات نو اپنے خیمے لا لینے 313 نو لے کے کھینج کر کے خیمے میرے نبی نے لا لینے. تے خیمے دے اندر محمد رسول اللہ کلے بہ گئے نے. جدوں رات نو اٹھے نے تے میرے نبی اٹھ کے رونا شروع کر دیتا ہے. سونیا ربا اے جڑے 313 نے اے میری زندگی دی پونجی ہے اے میری زندگی دی کمائی ہے. اللہ کل 313 چلے گئے تیرے دین دا نام لین والا کوئی نہیں رہے گا. اللہ کل تو 313 مارے گئے قیامت تک تیرے دین دا نام ختم ہو جائے گا. اللہ انہاں نو میرے صحابی نہ سمجھی اللہ انہاں نو میرا سجاد سمجھی. اللہ میری زندگی دی جمع پونجی اے 313 نے. میرے نبی روئی جاندے نے. ابو بکر بھی اٹھ کے کھڑے ہو گئے نے. تے جدوں ابو بکر دیاں کناں دے اندر محمد رسول اللہ دی آوازاں پیاں ابو بکر ڈولی حضرت نبی پاک دے کول پہنچ گئے نے. جا کے نبی پاک دے کول بیٹھ گئے نے. فرمایا اللہ دے نبی دی آت رب نال لڑائیاں ہی شروع کر دتیاں نے. اج رب نال لڑائیاں ہی شروع کر دتیاں نے. فرمایا ابو بکر پیچھے ہٹ جا اج میں رب نو منا کے چھڈاں گا. اللہ اکبر. اللہ او کائنات دے لوگو وزیر اعظم باعمل ہونے چاہیے تے میرے نبی روئی جاندے نے. تے اللہ نو آسماناں تو جوش آ گیا ہے میرے رب نو آسماناں تو جوش آ گیا ہے. سنیا جے ذری دھیان دے نا گل ہے جدوں میرے رب نو جوش آیا ہے فرمایا سونیا تیرے ہاتھ آسماناں دی طرف آئے نے. میں ہن تیرے ہاتھاں نو خالی نہیں موڑاں گا. میں ہن تیری جھولی نو خالی نہیں موڑاں گا. اللہ انعام کی دینا ہے. فرمایا پہلا انعام سن لے لقد نصرکم اللہ ببدر وانتم اذلہ. جا بدر دے اندر میں تیری کامیابی لکھ دیتی ہے. اگلا جوش کی آیا فرمایا میں تیری کامیابی بھی لکھ دیتی ہے. میں 2000 ملائکہ بھی بدر دے اندر بھیجاں گا. میں 5000 ملائکہ بھی بدر دے اندر بھیجاں گا. پھر کی انعام دیتا ہے فرمایا تے جڑے کافر نے اے کافراں دیاں اکھاں نو اس طرح بناواں گا ایک مسلمان تیرے مجاہد دو ایک ایک لڑن گے انہاں نو دو دو نظر آن گے. جا محمد رسول اللہ انی معکم کل میں رب بھی تیرے نال مدد کروا سے آواں گا. وزیر اعظم باعمل ہوئے گا. وزیر اعظم اگر باعمل ہوئے گا مینو پیدا کرن والے رب دی قسم ہے رب دی نصرت بھی آئے گی رب دی مدد بھی آئے گی. اس واسطے جڑے بندے دا انتخاب کر دیا سوچ سمجھ کے انتخاب کریا کرو. ساڈی عدلیہ 2 ہفتے ہو گئے نے خاموشی ہے. انصاف تک ٹہرا ختم ہو گیا ہے. جدوں بے انصافی کسے ملک دے اندر آ جاندی ہے پھر وہ ملک ترقی دی طرف نہیں جاندا. وہ ملک پچھا نہیں جاندا ہے. وہ غربت دے اندر جاندا ہے. اس واسطے میرے محترم بھائیو اللہ اور اللہ دے رسول دیاں گلاں منو. قرآن و حدیث دا مطالعہ کرو. سیرت پڑھیا کرو. جدوں سیرت پڑھو گے تہاڈیاں زندگیاں آہستہ آہستہ تبدیل ہو جان گیاں. تسی دین والے لوگاں نو پسند کرو گے دین والے لوگاں دے قریب آؤ گے. اقول قولی ھذا استغفر اللہ. آخر دعوانا ان الحمد للہ رب العالمین. آمین یا رب.